یا اللہ بڑیاں نیکیاں لے کے نہیں عرض کر دنی یا اللہ 4000 سال پہلے جی میں تیرا ابراہیم اتھے آ کے دوڑا لگا درے اسی بھی آ گئے جی میں بی بی آجرہ نے دوڑا لگائیں اسی بھی آ گئے جی میں تیرا کملی والا اتھے آ کے قربانیاں کھر درے اسی بھی آ گئے عرض کر دنی یا اللہ نیک جنی پر نیکا مرگا بھیس وٹا کے آ گئے اسی بڑے نیک جنی پر نیکا جی آ کے کھلو گئے نالے حاجی روزہ نالے عرضہ کر دے فضل تیرے دی فضل تیرے دی آس کریمہ اور امید نہ کوئی صدقہ اپنے پاک نبی دا بخش خطا جو فخر موجودات و باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ کچھ بخت لوگوں اپنے گھر دا طواف اور اپنے گھر دا حج کرن واسطے اپنے مہمان بلا لے حجاج کرام حرم کعبہ شریف اور بیت اللہ شریف کے اندر پہنچ گئے اور ان قریب انشاءاللہ حج بیت اللہ دے ارکان ادا کرن واسطے عرفات منی اور مزدلفہ دے اندر پہنچ جاون گے بڑے خوش بخت لوگ جنہوں نے اللہ کریم اپنے گھر دا طواف اپنے گھر دی زیارت اپنے گھر دی حج دی توفیق عطا فرمائی اسی اس سال تے نہ جا سکے مگر اتھے بیٹھ کے اسی ہونا دیا یادہ تازہ کر کے اسی اپنے واسطے بخشش دا سامان کریے تاکہ اللہ کریم سانو بھی شوق عطا فرمائی اسی گڑ گڑا کے درخواست پیش کریے جڑی ساڑی بھی منظور اور قبول ہو جاوے گرامی قدر حضرات حج بیت اللہ شریف جدو دا کعبہ بنے ادو دا کعبہ دا طواف کیتا جا رہے ہیں فرشتیاں نے سب تو پہلے کعبہ بنایا پھر اللہ دے نبی حضرت آدم علیہ السلام نے کعبہ شریف دی تعمیر فرمائی اولاد آدم ہمیشہ تو بیت اللہ شریف دی تعمیر بھی فرما رہی تھی تعظیم بھی کر رہی اور ادھا کعبہ دا طواف بھی کر رہی حج بیت اللہ دی سعادت حاصل کر رہی اللہ رب العزت نے خانہ کعبہ شریف نو اپنا گھر فرما کی دی نسبت اپنی طرف فرما کی دا معیار دا مقام دی عظمت دی جلالت انسانہ کے سینے سے بٹھا دیتی حالانکہ رب ہوئے جنہوں گھر دی ضرورت نہیں نہ وہ مکان دا پابندے نہ وہ مقام دا پابندے نہ زمان دا پابندے مگر اللہ نے بیت اللہ شریف نو اپنا فرما کے اپنا گھر کہہ کے انسانوں نو دسیا کہ اگر تسی میری بارگاہ دا قرب چاندے ہو میری بارگاہ اقدس دی حاضری تے حضوری چاندے ہو تے آؤ پھر بیت اللہ شریف آؤ اتھے گڑ گڑا کے میری بارگاہ اقدس دے اندر اپنے گناہ دی معافی منگو تاکہ میں تو اپنی ذات پاک دا قرب عطا کر دے حج اتنا ضروری ہے کہ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ جڑا طاقت استطاعت ہون دے باوجود حج نہ کرے حضور علیہ السلام نے فرمایا چاہے وہ یہودی ہو کے مر جائے چاہے نصرانی ہو کے مر جائے یعنی کہ طاقت ہمت ہومن دے باوجود دولت بھی ہوئے صحت بھی ہوئے اخراجات بھی ہومن پھر بھی حج بیت اللہ نہ کرے فرمایا چاہے یہودی ہو کے مر جائے چاہے عیسائی نصرانی ہو کے مر جائے اللہ رب العزت نے ابراہیم خلیل اللہ علیہ السلام نے جو حکم فرمایا تھے آپ نے کعبہ شریف دی تعمیر فرمائی کعبہ دی تعمیر کرن تو بعد اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام کھڑے ہوئے تھے عرض کی تھی اللہ تیرا گھر بن گیا ہے اجازت دے میں تھے اسی اپنے گھر جائیے اللہ نے ارشاد فرمایا کہ ابراہیم خلیل اللہ علیہ السلام ہن ایک اعلان فرماؤ اللہ دے نبی نے دائیں بائیں دیکھیا تھے عرض کی تھی اللہ تھے گرائیں کوئی نہیں چک کوئی نہیں آبادی کوئی نہیں بستی کوئی نہیں شہر کوئی نہیں انسان کوئی نہیں اعلان کران تو سنے گا کون اللہ نے فرمایا ابراہیم تو اعلان کر سنا میں دے مانگا
تیرا کام اعلان کرنا تے سنانا میرا کام ہے۔ ابراہیم علیہ السلام پتھر تے کھڑے ہو گئے۔ آپ نے فرمایا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا۔ فرمایا کہ آؤ اللہ دا گھر بن گئے، آ کے دا حج کرو، دا طواف کرو۔ جنہوں جنہوں اللہ نے استطاعت توفیق دیتی ہے او آوے تے رب دے گھر دا حج کرے۔ فرمایا حضرات ضروری اعلان سنیے، اللہ دا گھر بن گیا ہے تے آؤ اس گھر دا طواف تے حج کرو۔ علماء نے فرمایا کہ جڑے اس ویلے پوری دھرتی دے تے انسان سارے نے اللہ دے نبی ابراہیم دی آواز سنی۔ جڑے ماما دے شکماں وچ سن انہاں بھی حضرت ابراہیم خلیل اللہ دی آواز سنی، اور جڑیاں روحاں عالم ارواح دے اندر سن انہاں بھی حضرت ابراہیم خلیل اللہ دی آواز سنی۔ جدی روح نے ایک مرتبہ لبیک آکھیا وہ زندگی چ ایک حج کرے گا، جن نے 2 مرتبہ لبیک آکھیا وہ 2 حج کرے گا۔ الغرض جس نے جتنی مرتبہ لبیک آکھیا زندگی چ اتنے حج کرے گا۔ 4000 سال پہلے ابراہیم علیہ السلام نے آکھیا آؤ حج کرو، کہ آج جڑے حج کرن واسطے جا رہے انہاں دیاں روحاں نے عالم ارواح 4000 سال پہلے سنیا تے لبیک آکھیا۔ آج جو حج کرن بیت اللہ شریف پہنچ گئے، مکہ شریف پہنچ گئے، یار ابراہیم خلیل اللہ پکارن تے عالم ارواح وچ بھی غلام سن لیندا ہے تے جے نبی پکارے تے امتی سن سکدا ہے، امتی پکارے تے نبی نہیں سن سکدا۔ پتہ چلے آ کہ ابراہیم نے پکاریا تے روحاں نے بھی سن لیا، سارے سن لیا۔ گرامی قدر حضرات، اللہ نے بیت اللہ شریف نو بڑیاں شانات کیتیاں۔ حاجی جدو حرم کعبہ دے اندر پہنچ دے، بیت اللہ شریف دی سب تو پہلے جدو زیارت کر دے، اور فرمایا گیا کہ جڑا پہلی نگاہ کعبے دی زیارت کرے اس ویلے جیڑی دعا کرے اللہ قبول فرما لیندا ہے۔ اتھے ہیں نہیں دعاواں اور انہاں دی قبولیت دے سامان۔ حاجی بیت اللہ شریف نو دیکھے، فرمایا گیا کہ کعبے تے روزانہ اللہ 120 خاص رحمتہ نازل فرما دے، خاص رحمتہ ادھی عام رحمت دی پہچانے دے کہ جدے ادھے اللہ اپنی ایک عام رحمت فرما دے ادھی زندگی دے پچھلے سارے گناہ معاف فرما دے تے کعبے تے اللہ 120 خاص رحمتہ نازل فرما دے۔ 60 رحمتہ انہاں واسطے نے جڑے کعبہ شریف دا طواف کر دے، 40 انہاں واسطے نے جڑے کعبہ شریف دے سامنے کھلو کے نماز پڑھ دے، اور 20 رحمتہ انہاں واسطے جڑے بس سہنے کعبہ چ بیٹھ کے کعبہ شریف دی زیارت کر دے رہتے ہیں۔ کعبہ شریف جدوں حاجی زیارت کر دے اتھے سارے دی بخشش دے سامان نے، سارے بخشش دے سامان نے۔ کدے مزاب رحمت دے تھلے کھلو کے دعا کر دے، کدے بیت اللہ شریف دے دروازے نال لپٹ کے دعاواں کر دے، کدے حجر اسود نال لپٹ جاندے، کدے مقام ابراہیم نال لپٹ جاندے، کدے صفا تے مروہ تے دوڑاں لگاندے، کدے کعبے دا طواف کردیاں اکڑ اکڑ کے رمل کردے، کدے او حاجی جا کے مینا تے مزدلفہ تے عرفات وچ راتاں گزار کے تے اللہ دی بارگاہ چ ترلے تے منتاں کردے، کدے او مدینہ طیبہ جا کے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ اقدس وچ جا کے حضور دے وسیلے پا کے رب کول بخشش منگدے، کدے آب زمزم پی کے اپنے کلیجے نو ٹھار دے۔ اوتھے سارے حاجی دے بخشش دے سامان نے تے جا کے کہندا یا اللہ میں نیک تے نہیں ہاں پر آ ویکھ میں نیکاں چاہ کے کھلو گیا، یا اللہ میں ہے تے بدکاراں ہے تے گناہگاراں پر آ ویکھ یا اللہ میں تیرے نیکاں چاہ کے کھلو گیا، بخشیاں وچ ہو آ کے کھلو گیا، آ کے لباس مردیاں والا اوہی کفن سفید رنگ دا پہن لیا، غسل کر کے آیا، لباس اتار کے آیا، زبان بھی ایک لہجہ بھی ایک، کوئی پاکستانی جو گیا، کوئی انڈیا وچ آیا، کوئی ہندوستان دے رہن والا، کوئی سری لنکا دے رہن والا، کوئی امریکہ تو آیا، کوئی یورپ تو آیا، زبانہ بھی علیحدہ، رنگ علیحدہ، نسلہ علیحدہ، ملک علیحدہ، پر دین سارے دا ایک ہے، ایمان سارے دا ایک ہے، لباس سارے دا ایک ہے، تے سارے اپنی اپنی بولیاں چھوڑ کے ایک کوئی بولی بول لے، لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک۔ اپنی بولیاں چھڑ کے ایک بولی دے سارے کٹھے ہو گئے، ایک لباس، نہ کوئی بادشاہ رہا، نہ کوئی فقیر رہا، نہ کوئی غنی رہا، نہ کوئی غریب رہا، نہ کوئی کلندر تے نہ کوئی سکندر رہا، سارے دی بارگاہ جا کے ایک لباس پہن کے ایک آبادی چ اکو جہا لباس، اکو جہاں بولیاں، اکو جہے رنگ لے کے وہ دی بارگاہ چ حاضر ہو گئے تے عرضاں کی کر دے آ رہے، اجازت ہوئے تے پڑھا اچھا بولو سبحان اللہ۔ نالے آجی دوڑ دا نالے عرضاں پیا کر دا ایک باری
محبوب بلاوے اسی سر نو پیر بنائیے کدے نہ یار دا شکوا کریے پاویں سیک دیاں مر جائیے سر منگے اے حاضر کریے اسی صدے بھی دیر نہ لائیے آدم یاری نہ لائیے یہ لائیے توڑ نبھائیے آجی آگیا حج کی ابراہیم علیہ السلام دیاں دعاواں اسماعیل علیہ السلام دیاں وفاواں تے کملی والے دیاں دعواں ابراہیم علیہ السلام نے اپنی اولاد نو بے اب ہو گیا میدان بچ لیا کے جدو رکھیا خیال آیا تے عرض کی ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم عرض کی دیا کعبے والے میں اپنی اولاد نو اوتھے چھڑ کے چلے جتھے نہ کو پھلے نہ کوئی رزق دا اہتمام ہے نہ کوئی پستی ہے جنگل تے بے اب ہو گیا میدان ہے میں اپنی اولاد نو چھڑ کے ٹر چلے پر مڑ کے عرض کی تھی یا اللہ چھڑتے چلے پر تیرے گھر دے گوانڈ تے یا اللہ انہوں نے پھلاں دا رزق عطا کریں عرض کی تھی یا اللہ انہوں نے نمازی رکھیں اپنی بارگاہ اقدس سے چھکن والا بنامیں نوجوان ابراہیم نے دعا کی تھی نا کیونکہ حاج ابراہیم دیاں دعاواں دا نائے آپ نے دعاواں کی تھیاں تے آج جیڑا پھل پوری کائنات کدرے نہیں نہ ملدا او مکے جو ملدا ہے حالانکہ اتھے بے آب ہو گیا میدان تے آج بھی پہاڑ کالے سڑے ہوئے پہاڑ نے یار آج بھی وہ پہاڑ جنہ تے سبزے دا نام و نشان کوئی نہیں اتھے پھل تے ہو سکتا ہی نہیں پر جیڑا پھل کدروں نہیں نہ ملدا او مکے جو ملدا ہے او مکے جو ملدا ہے کیونکہ ابراہیم علیہ السلام نے دعا کی تھی نا دعاواں کی تھیاں عرض کی تھیاں انہوں پھلا دا رزق عطا کریں میری ملت نوجوانوں ابراہیم علیہ السلام دیاں دعاواں دا نام حج اسماعیل علیہ السلام دیاں وفاواں دا نام حج آج بھی وہ پتھر موجود نے جتھے باپ نے پتر دے حلق تے چھری رکھ کے 70 بار پھیری اس پتر دیاں وفاواں تو صدقے جاواں 70 بار چھری پھیریوں نے ایک بار بھی سی نہیں کی تھی ایک بار سین کی تھی او دیاں وفاواں دا نائے تے حج میرے نبی دیاں عطاواں دا نائے بولیا جے سبحان اللہ حج میرے نبی دیاں عطاواں دا نائے تسی پوچھو کہ کیویں تے آکھو تے میں سناواں پھر اج گل میں حج دیاں تے حاجیاں دیاں کرنیاں نے اسی نہ جا سکے تمنا تے بڑی اللہ کریم فضل کرے اپنے محبوب دا صدقہ تے بلاوا یا آجن اللہ کرے سارے دے اللہ ہر سال تے بار بار سعادتاں سب نو عطا کرے مگر ایتھے بیٹھ کے اسی وہ یاداں تازہ کریے تاکہ سانو بھی تڑپ لگے اسی بھی رسول عربی صلی اللہ علیہ وسلم دی اس سنت تے اپنا فرض ادا کرنے واسطے اسی بھی بیت اللہ شریف جائیے گرامی قدر حضرات جدو حاجی بیت اللہ شریف دے اندر جاندا تے آواز اوندی ایتھے ذرا اکڑ کے چل حاجی پہلا طواف کردا بڑا اکڑ اکڑ کے چل دے عرض کی تھی اللہ کیا اکڑ کے چلنا عبادت بنا دیتا ہی اللہ نے قرآن سے فرمایا اکڑے آ جنا فرمایا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا اللہ نے فرمایا وعباد الرحمن جڑے رحمان دے بندے نا فرمایا وَعِبَادُ الرَّحْمَانِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا فرمایا جو زمین تے چل دے نا کہ بڑی عاجزی نال چل دے نے فرمایا وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا اللہ فرما بندیا زمین تے اکڑ کے نہ چل حکم ہے کہ اکڑ کے نہیں چلنا ترجمہ کروا کے دیواں میاں محمد بشر رحمت اللہ علیہ کرو تسی نہیں بولے پھر کدے کروا لواں گے
گرمی بڑی ہے پر عشق رسول دی گرمی پیدا کرو تے یہ گرمی مک جائے گی انشاءاللہ ہاتھ چاہ کے بولو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے عشق جنان دی عشق جنان دی ہڈی رچیا او ٹر دے اپنی ٹورے غیران دی گل او نہیں سمجھدے کانے انہاں دے ٹورے پروردگار نے فرمایا میری زمین پہ اکڑ کے نہ چل پر جدوں حاجی دی واری آئی اللہ نے فرمایا حاجیہ پہلے دن طواف ذرا اکڑ کے کرنے نہیں عرض کی دیا اللہ وجہ کی فرمایا میرے یار نے اکڑ کے کیتے سن عرض کی دیا اللہ اس ویلے تے کافر پہ ویکھ دے سن نبی کریم نے فرمایا صحابہ ذرا اکڑ کے چلو انہاں تے ساڈا روب انہاں تے ساڈا دبدبا پہ جائے انہاں نوں نہ پتہ لگے کہ اسی کمزور نہ ذرا اکڑ کے چلے آج عرض کی دیا اللہ او تے کافر ویکھ دے سن ہن تے کافر نہیں ویکھ دے ہن کیوں حاجی اکڑ کے چلے اتو آواز آوے گی حاجیہ مینوں تیریاں اکڑاں نہیں پسند پر جدوں میرے یار دی دما دی واری آ جائے ایتھے اکڑ کے چل کدے صفا مروہ تے دوڑاں لگا کیونکہ حج ابراہیم دیاں دعاواں دا نام ہے اسماعیل دی وفا دا نام ہے محمد دیاں ادواں دا نام ادا کر میرے یار دی ادا کرے تھے سونا اکڑیا تو بھی اکڑ ساری زمین پہ اکڑ کے چلے تے گناہ تے کعبے اکڑ کے ٹورے تے ثواب کیونکہ یار دی ادا یار دی ادا پتہ لگیا حج محمد دیاں اداواں دا نام ہے میری ملت دے نوجوانوں حاجی چلے گئے حج کا نوازے تے مصطفیٰ کریم دیاں اداواں بکھا کے نا توتا رکھیا ہوئے نا گھر جنہوں پنجابی چے کہندے نے رات ہوتا جڑا گلہ کردہ انسان مانگو انہوں جیڑی گل سکھائی گی او یو کردے تے جدو ساڑھے ورگیاں داواں کرے سونا لگ دے تے جڑا کملی والے ورگیاں داواں کرے اور رب نو سونا لگ دے اور رب نو سونا لگ دے مولانا روح فرما دنے کہ مجنو جنگل دے جانور ہرن نال پیار پہ کرے پوچھا یہ نال پیار کیوں کرنا کہہ لگا دی اکھ میری لیلہ ورگی ہے تے مولانا روح فرما دنے جدی اکھ لیلہ ورگی ہوئے مجنو نو سونا لگ دے جدی ادا محمد ورگی ہوئے رب نو بڑا ہی سونا لگ دا ہے اس ویلے حاجی رب نو کنا سونا لگ دا ہوئے جدو مصطفیٰ کریم دیاں داما کردہ ہوئے نوجوانوں حضرت عبداللہ بن مبارک فرماتے ہیں میں زندگی جو 17 حج کی تھے فرماتے ہیں میں 17واں حج کیتا نا تے میں ویکھیا ایک نوجوان کعبے دا طواف کرتے کہتا لبیک اللہم لبیک یہ حضرت مالک بن دینار دے بارے بھی واقعہ آندا ہے آپ فرماتے ہیں میں ہر سال اس نوجوان نو ویکھنا جدو حج کرنا آندا ہے تے کہندا لبیک اللہم لبیک تے کعبے جو آواز ہوندی ہے لا لبیک تو نہیں حاضر نہیں حاضر حضرت امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ آپ جدو حج کا نواز تے جاندے نا تے لبیک کہندے نے تے چہرہ متغیر ہو جاندا ہے رنگ بدل جاندا ہے تے پوچھن والے پوچھدے نے اے اولاد رسول تسی کیوں روندے ہو تے آپ نے فرمایا میں لبیک جدو کہنا تے مینوں ڈر لگدا ہے کہ تیرے کعبے چ آواز نہ آ جائے کہ لا لبیک نہیں حاضر مینوں ڈر لگدا ہے بزرگ فرماتے نے کہ نوجوان ہر سال حج کرنے واسطے آندا ہے تے او کہندا لبیک تے کعبے چ آواز آندی ہے لا لبیک تو نہیں حاضر آپ فرماتے نے جدو 17واں سال آیا نا انہیں طواف کیتا تے لبیک آکھیا تے نالے روے نالے لبیک اللہم لبیک آکھے تے کعبے چ آواز آوے لا لبیک آو دے قریب گئے تے جا کے فرماتے نے تینوں سنیا نہیں جاندا تو کنا تو بہہ رہا ہے کہنے لگا نہیں آپ نے ارشاد فرمایا 17 سال گزر گئے نے مینوں ویکھ دیو ہر سال تو حج کرنے انہاں نالے لبیک کہنا ہر سال لبیک کہنا کعبے چ آواز آندی ہے لا لبیک کیا تینوں سنیا نہیں جاندا اودیاں چیخاں نکل گئیاں کہن لگا ادھروں آواز آندی ہے لا لبیک میں کہنا لبیک کہن لگا جی میں حاضر نہیں ہاں
چھڑ کے کیڑے در تے ٹر جاواں کیڑے دروازے تے چلا جاواں کعبہ چھڑ کے جاواں تے کتھے جاواں اکو ہی تے میرا رب ہے او دا بوا چھڑ کے کتھے ٹر جاواں اچانک آسمان تے کاغذ دا ٹکڑا گریا حضرت نے وہ کاغذ اٹھا کے پڑھیا تے لکھا سی میرے بندے نو میرے تو دور نہ کر تے میں اپنے بندے نال لاڈ پیا کرنا 17 سال جنے حاجی آئے نے سارے دے حج دے صدقے قبول کیتے سارے حاجیاں دے حج دے صدقے قبول کردا رہیا اے تے میں اپنے بندے نال اونج لاڈ پیا کرنا اپنے یار نال گرامی قدر حضرات ایک اللہ دے ولی فرماتے ہیں میں حج کیتا طواف کعبہ کر دے مینوں خیال آیا اور میرا حج قبول کہ نہیں تے آپ فرماتے ہیں کعبے جو آواز آئی تو اپنے گھر اپنے یارانوں بلانا ہے کدے دشمنوں نے بلایا آکھیا نہیں تے کعبے جو آواز آئی پھر اسی بھی اپنے گھر اپنے یارانوں بلانا ہے اسی بھی انہوں نے بلانے جڑے ساڈے پیارے نے اسی بھی اپنے یارانوں بلانے تے نالے فرمایا گیا تو اج پہ پوچھنا میرا حج قبول کہ نہیں فرمایا دنیا بنن تو پہلے جنہاں نے میدان عرفات وچ آ کے قیام کرنا سی نا میں دنیا بنن تو پہلے انہاں دی بخشے دے اعلان کر دیتے بخشے بخشائے آنے نے جنہاں نے حج کر کے آنا نبی کریم نے فرمایا جڑا حج کر کے آوے جا کے دی زیارت کرو گھر پہنچا تو پہلے ادھکلو دعا کروا لو فرمایا کہ حاجی آپ تے بخشیا آ رہے جدے واسطے دعا کرے گا وہ بھی بخشیا جائے گا جدے واسطے حاجی دعا کرے گا وہ بھی بخشیا میرے ملت دے نوجوانوں حاجی جدوں تلبیہ پڑھدا نا لبیک اللہم لبیک انجی سمجھو کہ وہ اصل وچ ایک حاجیاں دا ترانہ ہے نا سارے دیاں زباناں تے مختلف نے پر جدوں کعبے چ پہنچدے نے ایک زبان نہ سارے پڑھدے نے لبیک اللہم لبیک آواز ایک لہجہ ایک بولی ایک الفاظ ایک لباس ایک سارا کچھ ایک جیسا پہن کے او دی بارگاہ اقدس وچ حاضر ہو جاندے تے عرض کردے نے یا اللہ بڑیاں نیکیاں لے کے نہیں عرض کردے نے یا اللہ 4000 سال پہلے کہ میں تیرا ابراہیم کھیا کے دوڑا لگا دریا سے بھی آ گیا کہ میں بی بی ہاجرہ نے دوڑا لگائیاں سے بھی آ گیا کہ میں تیرا کملی والا اتھے آ کے قربانیاں کھڑ دریا سے بھی آ گیا عرض کردے نے یا اللہ نیک دنی پر نیک قبر کا بھیس بٹا کے آ گیا اسی بڑے نیک دنی پر نیک جی آ کے کھلو گیا کالے حاجی روزہ نالے عرضہ کردے فضل تیرے دی فضل تیرے دی آس کریمہ اور امید نہ کوئی صدقہ اپنے باق نبی دا بخش خطا جو ہوئی جدو حاجی کعبے دا طواف کردا ہے اکھ بند کر کے ذرا تصور تے کرو انج نہیں لگدا جویں پروانہ شمع دے گرد پیا گھومدا ہے نا پروانہ ساری رات شمع جلدی رہے تو دے گرد گھومدا ہے انجی حاجی جدو بیت اللہ شریف جاندا نا تے او پروانہ وار دیوانہ وار پروانے دی طرف پھر کعبے دا طواف کردا تے چکر لگاندا ہے ہر چکر تے کدے کعبے ول ویکھدا ہے کدے حجر اسود ول کدے مقام ابراہیم ول ویکھدا ہے او کعبے دے کونے دے نال چمٹ کے دعاواں کردا ہے حضور نے فرمایا جڑا اوتھے کھلو کے دعا کرے 70,000 فرشتہ دی دعا تے آمین کہن واسطے کھڑا ہوندا ہے وہ فرشتہ تے ایک بھی آمین کہہ دے تے قبول ہے جتھے 70,000 فرشتہ تیری دعا تے آمین کہن واسطے کھڑا ہوئے اتھے جا کے جدو کعبے تے پردے دے نال لپٹ کے تے لوگ روندے تے دعاواں کردے تے عرضاں کردے نا فرشتے آمین انہاں دیاں دعاواں تے کہندے گرامی قدر حضرات پھر حجر اسود دا بوسہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کعبے دے طواف کر کے جدو حجر اسود رو چومیا نا تے چوم کے فرما دے ناز تے تو کردا ہی ہوے گا کہ میں تینے چومیا پر آپ
فرماتے ہیں میں پتہ نہ تو نفع دینا تے نہ نقصان دینا ہے، پر میں تینوں صرف اس واسطے چوما کہ تینوں میرے ماہی نے چومے ہیں۔ یارو کیسا منظر ہوئے گا جدو حاجی حجر اسود نو چمدہ ہوئے گا۔ حضور علیہ السلام نے فرمایا کہ حجر اسود دنیا تے رب دا سجا ہاتھ ہے، دایاں ہاتھ، او رب جدہ ہاتھ ہی کوئی نہیں، او جڑا ہاتھ تو پاک ہے جدہ جسم ہی کوئی نہیں۔ حضور نے فرمایا حجر اسود دا رب دا دایاں ہاتھ ہے، جدو حاجی ہو دیتے انج ہاتھ رکھ دے تے بوسا دیندہ نا، او انج سمجھے جی میں رب نال مصافہ کیتا ہے تے اللہ دے ہاتھ میں چومے اللہ دے ہاتھ میں چومے انہیں اپنے گناہ سارے ادھے منتقل کر دیتے وہ تے کالا ہو گیا لوگاں دے گناہ مانا پر آپ لوگاں ظاہر تے باتیں تو پاک کری جا رہے۔ حضرت عمر فاروق نے فرمایا میں تنوں کدے نہ چومدا جب باہی نہ چوم دیا نہ ویکھدا۔ حضرت مولا علی پہ سن دے سن، حضرت مولا علی نے کندھے تے ہاتھ رکھ کے فرمایا عمر فاروق یہ نفع بھی دیندا ہے تے نقصان بھی دیندا ہے۔ آپ نے فرمایا او کیویں؟ حضرت مولا علی المرتضیٰ نے فرمایا یاد کرو جدو عالم ارواح اللہ نے پوچھا سی الستو بربکم کیا میں تہاڈا رب ہاں؟ اس ویلے سارے بولے قالو بلا ہاں تو ساڈا رب ہے۔ اس ویلے اللہ نے کاغذ منگوا کے اودے تے تحریر کروایا کہ اشاریاں روحاں نے میرے نال عہد کیتا کہ میں انہاں دا رب ہاں۔ اللہ نے حجر اسود نو اس ویلے فرمایا اپنا منہ کھول، انہیں منہ کھولیا، او کاغذ دے منہ چ رکھیا گیا، جیڑا قیامت تک حجر اسود دا بوسہ لوے گا تے اودے قریب جا کے استلام کرے گا، حرم کعبہ دا طواف کرے گا، قیامت نو حجر اسود دی گواہی تے شفاعت کرے گا، آکھے یا اللہ انہیں اوتھے بھی تینوں رب منیا سی ایتھے بھی تینوں رب منیا سی، اے پھر گواہیاں دے گا، ایدی گواہی تے لوگاں دی بخشش ہوئے گی تے جدے خلاف انہیں گواہی دے دینی کہ یا اللہ اوتھے تے تینوں رب منیا جاوے گا۔ آپ نے فرمایا اس واسطے عمر یہ نفع بھی دیندہ ہے تے نقصان بھی دیندہ ہے۔ وہ حجر اسود ہے وہ رمل کرنا تے کعبے دا طواف کرنا، وہ مقام ابراہیم تے آکے نفل ادا کرنے۔ آب زمزم پینا، میرے نبی نے فرمایا آب زمزم جس نیت نال پیتا جاوے وہی نیت قبول ہو جاتی ہے۔ جڑے حاجی جاندے ہو جدو بھی جاؤ حجر اسود زندگی جتنی مرتبہ بھی پیو، اتھے پاکستان منگوا کے پیو یا اتھے جا کے پیو، جدو بھی پیو ہمیشہ کوئی نہ کوئی نیت کر کے پیا کرو، بیماری دی شفا دی نیت کرو۔ بڑے اولیاء دے بارے میں کتابہ پڑھے آکے جدو انہاں نو سارے ڈاکٹراں تے حکیماں نے لا علاج کر دیتا تو انہاں فرمایا کسے طریقے میں آب زمزم پلا دیو اللہ میں شفا دے گا، اللہ انہوں نے شفا دیتی۔ آب زمزم جدو بھی پیو ایمان دی سلامتی واسطے پیو، آخرت دی منزلہ دی آسانی واسطے پیا کرو، کوئی بیماری دی شفا کر کے اپنے دین تے دنیا دے کسے کم دے نیت کر کے پیو۔ حضور نے فرمایا آب زمزم جس نیت نہ پیتا جائے اوہی نیت اللہ قبول فرما لیندے۔ گرامی قدر حضرات ایک دن نبی پاک کعبے دا طواف کر رہے، بڑا واقعہ بڑا معروف ہے، بڑی بار زندگی جو سنایا میرا دل کردہ جہاجی کعبے دے طواف دے متعلق گالے تے میں سنا دے ماں۔ حضور کعبے دا طواف کر رہے تے میرے نبی دے اگے کہ پینڈو کعبے دا طواف پیا کرے تے او پینڈو پتہ کی پڑے یا کریمو یا کریمو یا کریمو یا کریمو یا کریمو یا حاجیاں دی تو سب ایک عادت ہے، ہر حاجی اپنی اپنی مرضی نہ پڑھ دا ہوں، کوئی ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، کوئی پڑھ دا ہوندا اللہم انک عفو تحب العفو فاعف عنا یا غفور، کوئی یا کریم پڑھ دا ہوندا ہے، کوئی یا ودود پڑھ دا ہوندا ہے، کوئی یا غفور پڑھ دا ہوندا ہے۔ اللہ نو اپنے اپنے الفاظ تے اپنے اپنے لہجہ چ لوگ پکار دے، او کی پڑھ دے یا کریمو یا کریمو یا کریمو یا کریمو یا کریم لفظ جڑا نا کریم دا معنی وہ ہوندا جڑا دے کے لوے نا۔ پڑھا قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ اللہ دی اپنی باری آئی فرمائی ایھا الانسان ما غرک بربک الکریم، پروردگار نے فرمائی انسان اپنے کریم رب کو توڑ کے کتھے جاویں گا، اپنے کریم رب کو توڑ کے کتھے جاویں گا۔ جب کملی والے دی باری آئی فرمائی انہ لقول رسول کریم، اپنی باری آئی تے فرمایا بربک الکریم، تو یار دی باری آئی فرمایا رسول کریم، وہ
ਕਿੱਡਾ ਗੁਨਾਹਗਾਰ ਬਖਤਾਂ ਵਾਲਾ ਉਹ ਜਿਹੜਾ ਦੋ ਕਰੀਮਾਂ ਦੇ ਦਰਮਿਆਨ ਆ ਜਾਵੇ ਜਿਹੜਾ ਦੋ ਕਰੀਮਾਂ ਦੇ ਦਰਮਿਆਨ ਆ ਜਾਏ ਉਹ ਇੱਕ ਪਿੰਡੂ ਆਇਆ ਮੇਰੇ ਨਬੀ ਕੋਲ ਤੇ ਦਰਵਾਜ਼ੇ 'ਚ ਖਲੋ ਕੇ ਪੁੱਛਦਾ ਜੀ ਕਿਆਮਤ ਨੂੰ ਹਿਸਾਬ ਕਿਤਾਬ ਹੋਣਾ ਹੈ फरमाया जी होना है क्या लगा हिसाब किताब किसने लेना है फरमाया अल्लाह करीम ने लेना है वो टुर पिया मुस्कुरांदा नबी पाक ने फरमाया पकड़ के ले आओ वो आया ते हुजूर ने फरमाया मैं तेनू आख्या कि रब ने हिसाब लेना है ते तू हंस रहे हैं तेनू नहीं पता वो बड़ा डाडा रब कहने लगा जी आप ही ते कहंदे रब रब अल्लाह करीम ने हिसाब लेना है अल्लाह करीम ने ते जेड़ा करीम होवे ना वो जदों गालिब आ जावे ते बदले नहीं लैंदा वो माफ कर देंदा है करीम वो होंदा जेड़ा गालिब आ जाए ते माफ कर दे मेरे नबी करीम ने ना फतह मक्का दे दिहाड़े मेरे नबी जदों सारे ते गालिब आए ना ते काफिरां नु ख्याल अज मुहम्मद बदले लवेगा ते हुजूर ने फरमाया दसो हुण मैं तुहाडे नाल की सलूक करां सारे बोल के कहन लगे तू भी करीम है तेरा अब्बा भी करीम है तेरा दादा भी करीम है ते तू ते करीमां दी नस्ल है सोहणिया तू ते है ही करीम ते तू ते बदले नहीं लैंदा नबी पाक ने फरमाया जे मैं करीम ते सुनो फिर ला तसरीब अलैकुमुल यौम फरमाया जाओ आज सारे नु माफी है पता लग्या करीम ओ होंदा जेड़ा माफ कर देवे ओ माफ कर दे ओ बदले नहीं लैंदा करीम माफ कर देंदा ओ या करीम दा विरद पिया करे नबी पाक भी ओदे पीछे पड़न लग पई या करीमो या करीमो या करीमो या करीम गिरामी कदर हजरात ओ पिंडू नाले तवाफ करन नाले मुड़ मुड़ नबी पाक वाल वेखे है मुसलमान पर जन हुजूर नु वेखया नहीं मुड़ मुड़ नबी पाक वाल वेखे नबी पाक ने वेखे वो हजरे अस्वद दा बूसा लेन जावे या करीम पढ़दा जावे हुजूर भी पीछे पीछे या करीम पढ़दे जावन वो जावे ना हाफे जमजम पीन ते या करीम पढ़दा जावे हुजूर भी पीछे पीछे या करीम पढ़दे जावन जब सारे अरकान अदा कर लेते हो इस तरह करके ना ते मेरे नबी ना बड़े जलाल ते गुस्से ना वेखे नबी पाक करीब आके ना ते मुस्कुरा के बड़ी मोहब्बत ना मिठे जना फरमाया मेरे वाल इंज क्यों वे होना ओ पिंडू घोड़े गुस्से ना वेख के कहने लगा जी तुसी वेखण च शहरी लगदे हो ते सानू पिंडूआं नु मजाक करदे हो हुजूर ने फरमाया मैं मजाक कदे कीता ही नहीं कहने लगा हुण कीता ना मैं या करीम पढ़दा सा ते तू भी मेरे पीछे पीछे या करीम पे पढ़दा सा नबी करीम अलैहि सलाम ने फरमाया फिर कहने लगा है मैं पिंडू हां पर मैं कोई एवें दा पिंडू नहीं हुजूर ने फरमाया तू किवें दा पिंडू है कहने लगा है मैं पिंडू हां पर मेरी शहर च बड़ी वाकफियत है हुजूर ने फरमाया शहर च तेरा मक्के च कौन वाकिफ है कहने लगा ओ जेड़ा मक्के च अल्लाह दा नबी रहंदा ना मेरा बड़ा यार है ओ अल्लाह दा नबी मेरा बड़ा यार है ओ यार होवे ना वजीर आजम यार होवे ना इलाके दा वजीर आला यार होवे गवर्नर किसे दा एमएनए एमपी यार ओ यार थानेदार ही यार होवे ना ते कहंदे ने मेनू इलाके च टहल कोई नहीं थानेदार अपना यार है ओनू कितना को मान होवेगा जिदा ए ख्याल है कि रब दा यार मेरा यार है उन्होंने आख्या उन्हें ख्याल है मैनू डैल कोई नहीं रब दा यार मेरा यार है कहने लगा वो जेड़ा मक्के च अल्लाह दा नबी रहंदा ना ओ मेरा बड़ा यार है नबी पाक ने फरमाया अच्छा ओ जेड़ा तेरा यार है ओ किवें दा उन्होंने सोची पै गया की दसा मैं ते वेखे ही नहीं सोच सोच के कहने लगा वेख्या मैं कोई नहीं उनकी यारी मेरी बड़ी है यारी मेरी बड़ी है सैयद आलम ने फरमाया वेख्या नहीं तो सुनिया तो होवेगा ना कहने लगा हाँ सुनिया है जेड़ा नु एक बार वेख लवे ओदे लबां चों निकलदा लम अरा कबलहू वला बअदहू मिसलहू ना तेरे तो पहले किसे तेरे वर्गा वेख्या ना तेरे बाद इको तेरे वर्गा वेखेगा हुजूर ने फरमाया कुछ सुना ना तेरा यार किवें दा है ओनो पेंडू मेरे नबी दा हुस्न मेरे नबी नु सुनावन लगा मैं भी सुनावा जिवें सुनाना होना बे मुर्शदा चुप रहे तो मुर्शद वाला बोले सुभान अल्लाह है बस लंगर खान दे दिन आगे ने बड़ी है उन तो बोलो सुभान अल्लाह सारा साल खाओ ना खाओ वड्डी ईद आ गई माशाल्लाह लंगर ही लंगर हो जाना हर रोज कई बेलियां ने मसला पूछना ने आसी साहब ये मुहर्रम शरीफ आने वाले ने ते वड्डी ईद दा गोश्त खा लईदा मुरमच के नहीं खाईदा यानी उन्हें लंबी प्लानिंग की हुंदी है अगले महीने तक भी माशाल्लाह ते लंगर ही लंगर हो जाना माशाल्लाह 2-3 महीने तो फ्रिजा भी महंगी होने लग पई हैं क्योंकि बेलियां नु पता लग गया ना माशाल्लाह सुनिया फ्रिजा भर के रखती है माशाल्लाह पर नहीं कुर्बानी करो ते कुर्बानी सिर्फ जानवर ही ना करया जे सारा कुछ ही कुर्बान कर छड़या जे
اپنی انا، اپنی میں، اپنا غرور، اپنا تکبر، اپنی فکر، اپنی سوچ، سب کچھ جو غلط ہے نا وہ سارا کچھ قربان کر چھڑے آجے. اپنے لالچ، اپنے جھوٹ، فریب، حسد، دغا، کینہ، انات، بدگمانیاں، بدکلامیاں، جھوٹ، فریب، حسد، سارا کچھ ہی اس قربانی کے نالے سواری قربان کر دے آجے، قربان کر دے آجے. نوجوانوں پینڈو میرے نبی والوے خدانہ لے کے اندھا ہو تے درد موتیاں دیاں لڑیاں او دے درد موتیاں دیاں لڑیاں او دے راما وچ حوراں کھڑیاں اکھاں وچ قدرتی سرمے دی دھاری دلانوں انج کٹ دی جیویں کٹاری جگر دل بندیا مائی پل ہے وہ پیاری ایماندار قدیمی شہنشاہ علی گھرانہ حسین و حسن دا لجبار نانا زلیخائے پیچھے نہ یوسف شامی تے پیندی سر ننگی آنی بیچے مدینے جتھے بس دل میرے عربی نگینے مدینے شہر دے والا خدا دے عرش سے جاوین والا مدینے شہر دے وچ رہن والا خدا دے عرش تے جا بہن والا تڑپ جاؤ دے دند موتیاں دیا ہیں لڑیاں تے او دی راما وچ ہوراں رہن کھلیاں تے جے آنکھوں تے پیر میرے علی شاہ کو ترجمہ کروا کے دیواں سنی ماں دا پتر بولے سبحان اللہ جنوں لگدا میں قیامت نو نبی پاک دی دیر کرنی ہو بولے سبحان اللہ. آپ ہی رجال فرما دینا کہتا وے گتو نین کٹورے تو نین کٹورے بھئی تو میرا دل کا درہ لگے پڑھ لیے تو نین کٹورے آوازہ بھی قربان کر دو نبی پاک دے ذکر ہوتے ہاتھ کھڑے کر کے اکھیاں بند کر کے سارے آنکھو تو نین کٹورے بھئی تو نین کٹورے تینوں کی دساں کڈا سونا ہے
नबी पाक ने फरमाया वेखिया ही, कहने लगा नहीं वेखिया। आपने फरमाया चल तेरा यार बड़ा सोहना होगा पर मैनू धमकियां क्यों लगाना कहने लगा जदों तो मेरे पिछे पिछे या करीम पढ़दा सी ते मेरा जी करदा सी मैं आ जाके ना अपने यार नू तेरी शिकायत कर देवां कि आ बंदा मैनू मजाक करदा है। नबी पाक ना ओदे नाल मुहब्बत दे लहजे जाके फरमा लगे चल जा जा कर मेरी शिकायत जा कर मेरी शिकायत। लो भाई जुमला सुनो ते तड़प जाओ। पिंडू मेरे नबी दे चेहरे वाते एक बारी काबे वाल वेखिया ते कहने लगा काबे च खलो के काबे वाले दी कसम चुक के कहना अज शिकायत मैं तेरी कर देनी सी। हजूर ने फरमाया जानदा नहीं कहंदा टुरते जावां पर जे तो कदे एडा सोहना ना होंदा जे तो कदे एडा सोहना ना होंदा ते शिकायत तेरी मैं लगा देनी सी। ये गल्लां काबे च खलो के हो रही औलाद वाली ने पेनू नु फड़ के सीने लगा लिया फरमाया पेंडुआ जिदा कलमा पढ़ना नबी पेंडू दी चीखां निकल गई। नबी पाक दे कदम फड़ के कहने लगा सोने माफी दे दे अद्धी रात वेले उठ के दुआवां करदा रहा या अल्लाह जी दी गुलामी की दी नबी दी खा दे अज कमली वाले के बेअदबी कर बैठा सोने माफी दे दे मेरे नबी कदमां तू बढ़ के सीने ला लिया। फरमाया उठ मुहम्मद सीने लग जा मैं बादशाह नहीं मैं नबी हां मैं कदमां च झुकान नहीं आया मैं ते नहीं नु ऊंचा करने आया। पिंडू नाल पता नहीं किन्ना को प्यार आया मेरे नबी नु। फरमाया जा पिंडुआ तेरा ते मुहम्मद दा वादा रहा मैं कयामत नु उस वेले तक जन्नत च नहीं जाना जब तक तेरी शफाअत करके बांह फड़ के तेनू नाल ना ले जावां। इत्थे मेरे नबी ओदे नाल गल कीती ते अचानक जिबरील आ गए। अर्ज कीती या रसूल अल्लाह इन्हू भी फरमा दियो अल्लाह बड़ा करीम ते रहीम है पर उन्हें कोई हिसाब किताब भी बंदियां कोलों लैणे ने। नबी पाक ओदे वल वेख के फरमान लगे आज जिबरील खड़े ते अल्लाह दा पैगाम लेके आए ने। अल्लाह फरमाता मैं क़यामत नु तेरे कोल हिसाब किताब लेना है। ओ पिंडू एडा सादा नबी पाक वल वेख के कहने लगा जी अल्लाह मेरा हिसाब लेना है। फरमाया जी लेना। कहंदा मैं भी अल्लाह दा हिसाब लेना है। आपने फरमाया तू की अल्लाह दा हिसाब लवेगा? कहने लगा कमली वाले तुसां उत्थे ही होना है। फरमाया मैं उत्थे ही होना है। कहने लगा फिर मैनू फिक्र कोई नहीं अल्लाह मेरा हिसाब लवेगा। सोने मैं अल्लाह दा हिसाब लवांगा। फरमाया तू की हिसाब लवेगा? कहने लगा सोने मैं रब नू कहना है मेरे नाल हिसाब किताब कर तोलना ही ते तोल के वेख ले गिनना ही ते गिन के वेख ले नापना ही ते नाप के वेख ले ते हिसाब कर मेरे गुनाह बहुते ने कि तेरी रहमत बहुती है। आज मेरे ना हिसाब कर मेरे गुनाह बहुते के तेरी रहमत बहुती है। उस पेंडू ने पता नहीं केड़े लहजे नाल गल कीती मेरे आका इन्ना रोए सरकार दी दाढ़ी मुबारक अथरू ना तार हो गई। जिबरील दोबारा आ गए ते अर्ज कीती सोने अल्लाह फरमाते नु कह दियो तू साडा हिसाब ना लवी असी तेरा हिसाब नहीं लेंदे साडा हिसाब ना लवी असी तेरा हिसाब नहीं लेंदे। वो बड़ा ही करीम है वो बड़ा ही करीम है। उन्हें अपने घर बुलाया ये वास्ते क्योंकि उन्हें बख्शना है ना ये बख्शना ही नहीं बुलाया कानो बुलाया कादे वास्ते एडे बड़े करीम दे बूहे तो भी बंदा खाली लौट आवे ते सखी दे बूहे नु लाज नहीं लग जाती। पता चले हो बुलांदा ही उन्हां नु में जिन्हां नु बख्शना होवे जिन्हां दी माफी दे ऐलान हो गए होवन पहुंच गए। गिरामी कदर हज़रत इमाम असबाई रहमतुल्लाह अलैहि बहुत बड़े इमाम गुजरे फरमाते ने अधी रात वेला मैं काबे दा तवाफ पिया करना फरमाते ने कुछ दुनिया आराम भी कर दी कोई नफल पिया पड़दा कोई तवाफ पिया करदा फरमाते ने अधी रात डली एक नौजवान काबे दे दाखिल होया इस तरह करके जानी बुकल मारी अपना चेहरा छुपाया नाले ने काबे दा तवाफ कीता फरमाते ने सजदे च गिर गया ते रो के कहने लगा या अल्लाह तेरी सारी कायनात विचों सारे तो बड़ा गुनाहगार आया अर्ज करदा रब्बा मैं बेअक आया दुनिया दे बादशाहां दे महल दे दरवाजे बंद हो गए नी उन्हां दरवाज़ियां ते पहरेदार बिठा दिते नी बाजार भी बंद हो गए दुकानां भी बंद हो गई। कहने लगा यार शामाली आओ अज तेरा दर खुलिया वेख के आया मैं अपने गुनाहां दी माफी लेने आया। कहने लगा रब्बा मैंने गुनाह कीते समंदर च ना पानी भी कोई नहीं मैंने गुनाह कीते दरख्तां दे पत्ते कोई नहीं इन्हें गुनाह कीते के रेत दे दरिया नाल ज़ियादान तरले लैंदा नाल रोंदा ओदे अथरुआं नाल काबे दी ज़मीन अंदर हो गई। इमाम असमी फरमाते ने मैं रोई जाना नाले वेखी जाना फरमाते ने
चादर दी पुकल मार के नौजवान ने दर्द नाल रोया फरमाते ने मैनू ख्याल आया को बड़ा ही बड़ा गुनाहगार अल्लाह नु मनाउण आया ओदा हाथ फड़ के फरमाते रोन वाले रो ना मैं अपनी जिंदगी दियां सारियां नेकियां तेनू दे देना एडे दर्द नाल ना रो फरमाते ने नौजवान चीख मार के बेहोश हो गया फरमाते ने मैं जदू कपड़ा उठा के वेखिया मेरियां चीखां निकल गईयां और नौजवान को गुनाहगार नहीं वो करबला वाले हुसैन दा पुत्र ज़ैनुल आबिदीन हुसैन दा पुत्र इमाम ज़ैनुल आबिदीन आप फरमाते ने जदू होश आया ते मैं हाथ चुम के अर्ज करती लगे वाला तेरे सदके ते मुहम्मद दी उम्मत दे गुनाह माफ होने ने सोने क्यों रोना है मुहम्मद दे दोतरिया क्यों रोना है हुसैन दे पुत्रा क्यों पे रोना है ते रो के सीने ला के फरमा लगे अस्माई उथे ज़ाता नहीं पूछियां जानियां उथे नहीं ज़ाता पूछियां जानियां उथे अमल पूछे जाने ने दस की लेके आए की जवाब देवांगे इमाम असमी फरमाते ने मैं रोंदा का विचों निकलिया मैं कहा जे मुहम्मद दी औलाद इन्ना रोंदी है सानू गुनाहां ते किन्ना को रोना चाहिए असि क्यों ना माफी उस रब को मंगीए असि क्यों ना ओदियां रहमतां दियां उम्मीदां रखीए इरामी कदर हजरात अफजल कादरी साहब कहंदे एक बारी फिर सुना दे मैं आखो सुभान अल्लाह उथे रोन धोन वाले बड़े पसंद कीते जांदे ना ओही ते मुकाम है जदों काबा सामने होंदा ना उस वेले हाजी दी जड़ी कैफियत हुंदी है रब्बे काबा दी कसम मिंबर पे खा के कहना ओ इंसान अल्फाज विच बयान नहीं कर सकदा काबे नु पहली नजर मैं जदों वेखिया सी ना मैं जदों वेखिया सी तो मैनू इंज लग्या सी जिवें मैं अपने महबूब नु मिले जिहड़ी महबूब दी जुदाई दी कैफियत होंदी है ना मेरी काबे तो जुदा होंदे हमेशा वही कैफियत होंदी है मैं इन्हें सारे हाजी उस वेले जदों जुदाई दे काबे कोल वेले आंदे ना सारी हाजी मुड़ मुड़ के काबे वाल वेखदे ने ए महबूब कदों फिर मिलेगा ए महबूब कदों मिलेगा काबा इंसान दा महबूब होंदा है उस वेले इंसान जदों काबे नु वेखदा है ओदे च ऐसी मकनातीसियत अल्लाह ने ऐसी कशिश अल्लाह ने काबे च रखी है वो इंसान अपनी तरफ खींचदा है ओदियां मुहब्बतां ओदियां अकीदतां ओदियां दुआवां ओदियां हावां सारा कुछ काबे वास्ते होंदा है इंज लगदा मैं अपने रब दे बारगाह च हजूरी ली हाजिर हां इमाम असमी फरमाते ने अती रात दा वेला देखिया नौजवान चादर दी बुकल मार के आया ते रो के कहंदा काबे वाली आ इस वेले कुछ आराम पे कर देना कुछ तबाह पे कर देना कुछ हवा पे कर देना कहन लगा दुनिया के बादशाहां दे बुए बंदे आगे और बुएयां दे पहरेदार भी ठा दिते नहीं तेरा दर खुला वेख के आ गया गुनाह बड़े लेके आया माफी दा तलबगार छुप के गुनाह करदा रहा छुप के माफियां पे मांगलावा नौजवानों तुसी भी अरदास करया करो काबे दे मालिका बड़े पाप लेके आया मैं ते कड़ियां वाला दरख्त ते कड्डे वाले दरख्त नु कंडे ही लगे देने फल वाले नु फल लगे देने कि मैं गुनाह करने नहीं छड़दा तू रहमत करनी क्यों छोड़ना है ओ नौजवान कहने लगा माफी दे दे फरमाते ने मैं करीब आ जाके आख्या रोना मैं अपनी जिंदगी दियां नेकियां तेनू दे देना रोना नौजवान चीख मार के बेहोश होया फरमाते ने मैं कपड़ा हटा के बैठिया ओ गुनाहगार नहीं करबला वाले हुसैन दा पुत्र ज़ैनुल आबिदीन मुहम्मद दे पुत्र ना रो असा गुनाहगारां दी बारगाह किनियां कहावां ते हाड़े ते हुक्के पेश करने चाहिए ने रोया करो दी बारगाह अक़दस च आजिज़ियां पेश करया करो अपनियां इल्तिजामां पेश करया करो कुर्बानी आ रही हज बैतुल्लाह वास्ते हाजी भी चले गए वड्डी ईद दा दिन करीब आ रहा है वड्डी ईद ते गरीबां दा ख्याल रखियो यकीन करिया जे तुसां कुर्बानी करके पूरे मोहल्ले विच उस जानवर नु फराया ना ते कईयां गरीबां दे दिल टुट जाने उन्होंने ख्याल होना या अल्लाह मैं तो ईद वाले दिन भी मुर्गा पकावां एडे एडे बड़े जानवर अमीर लई फिरदे ने कदे मैनू भी देवे ना गरीब दे बच्चे ने जदों घर जाके कहना अबू जी हमसाया ने बैल लिया हमसाया कुर्बानी दा जानवर लिया अबू जी असां भी लेना उस वेले गरीब दे दिल ते की बीते एक मेरी गल गौर ना सुन के जायो जे ईद वाले दिन भी किसी दे घर गरीब दे घर दाल ते सब्जी पक गई ना
تے جڑا قربانی دا جانور تین پل سے راہ تے پار نہیں کراوے گا پر تینوں سنگ مار کے ایک باری پوچھے گا ضرور اپنی فریج تے پورے مہینے دا سامان رکھ لیا تے تیرے ہمسائے دے گھر اس دن بھی دال پکی تیرے ہمسائے دے غریب دے گھر اس دن بھی سبزی پکی دس اس دن تو قیامت نہ اپنے رب نو کی جواب دے گا تیری دولت امان تے گھمنڈ تیرا غرور تے تکبر عبادت والی عبادت رب قبول نہیں کردا اس واسطے عید والے دن غریباں دا بڑا ہی خیال رکھیا جے تسی سارا سال کھا سکدے ہو او جڑا قربانی سال بعد کر سکدا ہے نا او پورا سال چھوٹا گوشت بھی کھا سکدے او بڑا گوشت بھی کھا سکدے قربانی کر کے انہاں غریباں دا او چگیاں والیاں دا خیال کریو جنہاں نوں پورا سال نصیب نہیں ہوندا انہاں نوں کوئی 2-4 دن گوشت کھانا انہاں دی اولاد نوں نصیب ہو جاوے ضرور دے آ جائے اس قربانی دے اندر سارا کچھ قربان کر دے آ جائے وہ گوشت بھی قربان کر دیا جو دے نام واسطے میں یہ نہیں کہتا اپنے گھر نہ رکھو ضرورت جتنا ضرور رکھو مگر غریباں دا خیال ضرور کرے آ جائے ہم سائے چ ویکھیا جے کسی غریب دے گھر دال تے نہیں اج پکی کسی غریب دے بچے تے نہیں روندے میں کتاب وچ پڑھیا بنی اسرائیل دے اندر ایک اللہ والا سی او انہی عبادت کردا سی کہ او دے سر تے بدل سایہ کردے سن ایک گناہگار قریب تو گزریا تے انہوں خیال آیا رب دا نیک بندہ بدل سایہ کردے نے میں بھی دے قریب جا کے بیٹھا مینوں بھی کوئی اللہ تعالی دی نگاہ رحمت ہو جائے نصیب وہ جا کے دے قریب بیٹھا نا اس نیک نو خیال آیا اے گناہگار ہے ایدی وجہ تو کدھر میرے تے بھی عذاب نہ آ جائے او نیک اٹھ کے نا تے گناہگار تو اٹھ کے تے دور چلا گیا تے او بدل دا سایہ نیک تو ہٹ کے نا تے گناہگار تے سایہ کر دیتا اس نیک نے بھی ویکھیا تے گناہگار بھی ویکھیا دوویں حیران ہو کے پوچھدے نے ربا آ کی معاملہ ہے اللہ نے فرمایا او دے تکبر تے غرور نے اودیاں نیکیاں ساڑ دتیاں نے ایدی عاجزی نے دے گناہ ساڑ دیتے ویکھی تیرا غرور تکبر قدر تیری نیکیاں نہ ساڑ دے لہذا عاجزی نال اپنی عبادت